سارے سنن والے دوستاں، بزرگاں تے مہرباناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں نذیر سلطانی اپنے تمام بزرگاں، مہرباناں، قدرداناں نوں سلام عرض کردا اے۔ جی ایس سٹوڈیو پیش کردے نیں صادق بھٹی باغ موڑ والے، جیہڑے تہانوں شہزادی ملوکاں دا دوسرا حصہ گا کے سنان گے۔ ایہدی فرمائش کردے نیں بہاولپور توں اللہ دتہ وٹو، چیچہ وطنی توں لطیف رحمانی، صفدر شاہ رحمانی، محمد اکبر رحمانی، مقصود عرف بابا کالا، بابا محمد شفیع رحمانی، خانگاہ ڈوگراں توں سوبان بھٹی تے چمن بھٹی، اٹلی توں ظفر ببلی بھٹی، گرتاج سنگھ مان، سپین توں رانا شبیر آزاد، انگلینڈ توں بلبیر سنگھ کنول، امان سلالے توں چوہدری محمد شریف تے چڑھدے پنجاب توں بٹو لہری، کینیڈا توں بلو شاہ۔ جدوں راجے نے بختو نوں نوکر رکھ لیا تے اوہدے نوکراں نے بختو نوں جا کے کم تے لا دتا تے آکھیا، ایہہ ڈنگراں دا واڑا ای، ایہناں نوں پٹھے پانے، نہوانا تے چراؤنا تے شام نوں ددھ چو کے راجے دے گھر دے کے آؤنا، ایہو ای تیرا کم اے۔ جیہنے کدی تیلا بھن کے دوہرا نہیں سی کیتا، اوہدے واسطے ایہہ کم ایڈا سوکھا نہیں سی۔ پر عشق پچھے رانجھے وی مجھیاں چرائیاں تے ہیر نوں کھیڑے لے گئے۔ ایتھے پتہ نہیں ہن کی ہونا سی۔ بختو بختاں مارے نوں ایہہ کم کرنا پینا سی۔ خیر، بختو سارا دن کمے کارے لگا رہندا تے تھک کے بہہ جاندا۔ جدوں اوہدے سامنے ملوکاں شہزادی دا نقشہ آؤندا تے فیر اٹھ کے کم کرن لگ پیندا۔ شام نوں مجھاں چوندا تے ددھ لے کے راجے دے محلاں وچ جاندا۔ جدوں اوہ ددھ لے کے راجے دے محلاں وچ گیا تے ملوکاں شہزادی اوہنوں ویکھ کے حیران ہو گئی تے پچھن لگی، ایہہ ددھ توں کیوں لے کے آیا ایں؟ تے بختو اوتھے کی کہندا اے، ملوکاں اوہنوں کی کہندی اے، صادق بھٹی پیش کردا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدا اے۔ تیرے عشق نے مینوں مجبور کیتا، تیرے گھر دا میں تے چاک ہویا۔ رانجھا بنیا چاک سی چوچکاں دا، جیویں مجنوں عشق چ خاک ہویا۔ اگوں بول ملوکاں کہن لگی، لویں زندگی نہ توں رول ایویں۔ نہیں ہونا ایہہ کم بڑا اوکھڑا وے، نہ بول وڈے توں بول ایویں۔ کہندا بختو عشق جمائش اندر پورا اتراں نہ تے فیر آکھیں۔ چڑھ سولی جاواں منصور وانگوں، جند چور کراں نہ تے فیر آکھیں۔ نہیں کردی پیار میں تینوں کاکا، پچھاں مڑ جاویں تے گل چنگی۔ میرے مامے دا پتر میرزادہ، میں تے کدوں دی اوہدے نال منگی۔ کہندا بختو عشق چ رل مرساں، توں ملے نہ ملے تقدیر میری۔ میں تاں دل دے کمبرے لا بیٹھا، میری جان میں تاں تصویر تیری۔ اوتھے کہہ ملوکاں نال غصے، کہہ کے باپ نوں تینوں میں کڈھا دیساں۔ تیرے نال ملاپ نہیں ہو سکدا، ٹاکی مخمل دی لگدی نہیں نال کھیساں۔ اینیاں گلاں ہوئیاں تے بختو مڑ کے حویلی چلا جاندا اے تے ملوکاں اپنے باپ نوں جا کے کہندی اے، باپ، ایہہ نواں نوکر تساں کیوں رکھیا اے؟ ایہہ تے مینوں شکلوں ای چور لگدا اے۔ ایویں کسے دن ساڈے ڈنگر چوری کر کے لے جاوے گا۔ تسیں ایہنوں اج ای نوکری توں کڈھ دیو۔ تے راجا کہن لگا، دھیے، اج کل انج دے نوکر کتھے لبھدے نیں؟ نہ تے اوہ ساڈے کولوں تنخواہ منگدا اے، روٹی پانی تے کاما مہنگا نہیں پیندا۔ اگوں ملوکاں کہندی اے، باپ، ایہہ نہ ہووے اوہ کسے دن ایہو جیہی تنخواہ منگ بہوے جیہڑی تسیں دے نہ سکو۔ راجا کہندا، بیٹی، اج توں کیویں دیاں گلاں پئی کرنی ایں؟ ساڈے کول کیہڑی شے دی کمی اے؟ اوہ کنی کو مزدوری منگ لئے گا جیہڑی اسیں دے نہ سکاں گے؟ خیر، راجہ اس گل تے نہیں آؤندا تے ملوکاں غصے نال اوتھوں اٹھ کے چلی جاندی اے۔ ویلا گزر گیا۔ اس دوران ملوکاں نے بڑی واری بختو نوں جھڑکیا وی بئی اوہ ایہہ کم چھڈ کے ایتھوں چلا جاوے، پر بختو تے عشق دا بھوت سوار ہویا سی، اوہ اس گل تے راضی نہ ہویا۔ اوہ کیویں اوہناں دا کامہ بن کے رہندا اے تے ملوکاں اوہنوں کیویں نکل جان دا مشورہ دیندی اے، صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ آکھے باپ نوں جا کے شہزادی، شہزادی، ہائے شہزادی، کامہ شکلوں لگدا اے چور مینوں۔ ایہدے لچھن نی کامیاں والے ابا، پیا لگدا خطرہ ہور مینوں۔ آکھے راجہ نی لبھنا ہور چاکر، روٹی کپڑے تے جیہڑا کم کرے۔ تیرے دل نوں کاہدا وہم ہویا، کیہدی جرأت تے ساڈے اگے دم بھرے۔ گئی وچ طبیلے شہزادی، کہندی ٹر جا ایتھوں جے توں خیر چاہنا۔ نہیں لگنی مہندی تیرے والی، میرے مامیاں بنھنا اے آن گانا۔ نہیں پوری ہونی ایہہ مراد تیری، ایویں ہڈیاں نوں کڑکاونا اے۔ اک پاسے پیار نہیں ہو سکدا، پیا جھوٹے پیار جتاونا اے۔ اوہ آپس وچ گلاں کر رہے سن تے اینے چر نوں اک جوگی اوتھے آ جاندا اے تے کہندا اے، بچیو، کاہدا جھگڑا پایا اے؟ تے ملوکاں جھٹ بول کے کہن لگی، بابا جی، ایویں ایہہ دھکو دھکی دا عاشق ساڈے ویہڑے آ وڑیا اے۔ ایہہ اپنے آپ نوں رانجھا سمجھدا اے۔ ایہدا خیال اے، ایہہ ساڈیاں مجھیاں چرا کے ایہہ ڈولا لے جاوے گا۔ پر میں جدوں ایہنوں پیار ای نہیں کردی تے فیر ایہدی مراد کیویں پوری ہووے گی؟ جوگی دوواں دے متھیاں تے ویکھدا اے تے کہندا اے، ایہہ جوڑیاں تے ازلاں توں بنیاں نیں، ایہہ ساڈے تہاڈے وس وچ نہیں۔ اسیں تے وسیلے آں، باقی سارا اختیار اوس ربِ مختار کول اے۔ ایہہ اوہدا کوئی وسیلہ اے جیہڑا ایہہ اپنا سب کجھ چھڈ کے تے در بدر آن کے تہاڈا نوکر بنیا اے۔ ایہدا بھیت تے ویلا ای کھولے گا، ایہدا بھیت تے ویلا ای کھولے گا۔ ایہہ کہندا کہندا جوگی اوتھوں چلا جاندا اے تے ملوکاں وی اپنے محلاں وچ واپس آ جاندی اے تے نالے سوچدی اے، ایہہ جوگی کی کہہ گیا اے؟ ایہہ کیہڑی بجھارت پا گیا اے؟ جدوں میں بختو نال پیار ای نہیں کردی تے ایہدا میرا جوڑ کیویں بنے گا؟ اوہ ایہہ سوچدی سوچدی سوں جاندی اے تے اوہنوں اک خواب آؤندا اے بئی اوہ اک ڈونگھے کھوہ وچ ڈگن جا رہی اے، پر بختو اوہدا راہ ڈک لیندا اے تے اوہنوں کھوہ وچ ڈگن توں بچا لیندا اے۔ اچانک ڈر کے ملوکاں شہزادی اٹھ پیندی اے تے ڈر تے خوف دی وجہ توں اوہ پسینے نال بھج جاندی اے۔ سوچدی اے، ایہہ جیہڑا میرے مامے دے منڈے نال ویاہ ہو رہیا اے، میرے واسطے کتے کھوہ نہ ہووے۔ اوہ سویرے اٹھدی اے تے اوہدا ماما تے اوہدی مامی اوہدے دن منگن آ جاندے نیں۔ ملوکاں اپنے باپ نوں کہندی اے، ہجے ایہناں نوں دن نہ دینا۔ اوہدا باپ پچھدا اے، ایہدا کی مطلب اے؟ ملوکاں باپ نوں کیویں منع کردی اے؟ صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے۔ ایتھے کہندی اے باپ نوں شہزادی، ایڈی کاہل نہ کر توں باولا وے۔ کیوں میرے توں ایڈا تنگ آیا، رکھ سکدا نہیں گھر باولا وے۔ بھاویں جانا میں اک دن دور بابل، پیا تینوں کاہدا ڈر باولا وے۔ نہیں مڑ کے آؤنا تیرے محلیں، بھاویں جاواں گی مر میں باولا وے۔ گھر رکھیاں نہیں راجے رانیاں نے، چھڈ جاندیاں نیں در باولا وے۔ مینوں رہن دے تھوڑے دن گھر ماپے، تیرے قدمیں رکھاں سر بابلا وے۔ کہندا باپ میں جاواں قربان بیٹی، میرے وس نہیں تینوں میں جان دیواں۔ لکھی موڑی نی کسے تقدیر دی اے، تینوں کدی وچھوڑے نہ پان دیواں۔ باپ بیٹی وچ اینیاں گلاں ہوئیاں۔ راجہ گھر آئے مہماناں نوں کہندا اے، تھوڑے دن کڈھ لوو تے فیر اسیں تہانوں دن دے دیاں گے۔ مہمان واپس ٹر جاندے نیں تے فیر اک دن شہزادی ملوکاں گولیاں نوں نال لے کے چوری چوری اپنے مامیاں دے پنڈ چلی جاندی اے تے پنڈوں باہر اک کھوہ تے بہہ جاندیاں نیں، جتھوں پنڈ دیاں مٹیاراں پانی بھرن واسطے آؤندیاں نیں۔ جدوں مٹیاراں پنڈوں پانی بھرن نکلیاں تے ملوکاں ویکھ کے حیران رہ گئی۔ اوہدے مامے دا منڈا وی اوہناں دے مگر مگر آ رہیا سی۔ اوہ کدی کسے مٹیار نوں چھیڑدا اے، کدی کسے دا گھڑا کھوہ لیندا اے، پر مٹیاراں اوہدے توں ڈردیاں نیں، اوہدے توں دور نسدیاں نیں۔ ایہہ تماشا ویکھ کے ملوکاں لک گئی تے سارا ماجرا ویکھدی رہی۔ جدوں کڑیاں پانی بھر کے ٹریاں تے ہجے اک کڑی پانی بھردی پئی سی۔ ملوکاں اوہدے کول آ کے پچھدی اے تے کہندی اے، ایہہ منڈا کون اے جیہڑا تہانوں چھیڑ رہیا سی؟ اوہ دسدی اے، ایہہ راجیاں دا منڈا اے تے ایہہ سانوں روز تنگ کردا اے تے ساریاں کڑیاں ایہدے کولوں ڈردیاں نیں، کئی تے ایہدے دکھوں پانی بھرنا ای چھڈ گئیاں نیں۔ ایہناں گلاں توں بعد ملوکاں سوچدی اے، ایہہ کتے اوہی کھوہ تے نہیں جیہدے چ میں خواب وچ ڈگن لگی ساں تے مینوں بختو بچاؤن آیا سی؟ اوہ جدوں محلاں وچ واپس آ جاندی اے تے آ کے اپنے باپ نال اک گل کردی اے۔ اوہ کیہڑی گل کردی اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے، لالہ جی ریکارڈ کردے نیں۔ اوہ کیہڑی گل کردی اے؟ آ کے کہندی ملوکاں باپ تائیں، باپ تائیں، ہائے باپ تائیں، کتھے منگیا میریا بابلا وے۔ میں تے سنیا کردا نشہ ظالم، جتھے ٹنگیا میریا بابلا وے۔ نہیں کرنی میں شادی نال اوہدے، میری الفت دا اوہ تے اسیر ہے نہیں۔ جیہڑا کرے وفا تے ساتھ دیوے، اوہدی نسل چ تے خمیر ہے نہیں۔ پھرے در بدر اوہ پونڈ وانگوں، پانی پیوندا نہیں اوہدا ڈنگیا وے۔ نہیں تمیز اوہنوں کسے عزتاں دا، اوہ تے رنگ پلیتاں دے رنگیا وے۔ اوتھے کہندا بابل، دھیے دس مینوں، کتھوں خبراں سنیاں توں اوس دیاں؟ اوتھے چنگا قبیلڑے اپنے چوں، گلاں کردی نی اج توں ہوش دیاں۔ اوہدا باپ چنگا، اوہدی ماں صابر، بھلے مانس نیں پورے جگ اتے۔ جنھے دسیا اوہدے بارے سب تینوں، کیتا کیویں یقین اوس ٹھگ اتے؟ اوہ تے لاڈلا اے پت راجیاں دا، راجیاں دا، ہائے راجیاں دا، اوہدی صفت کل جہان کردا۔ کرے ادب وڈیاں چھوٹیاں دا، کدی کسے دا نہ نقصان کردا۔ کہندی بابلا پتہ کر گھل لاگی، میری گل تے نہیں اعتبار تینوں۔ جے توں کڈھنا چاہنا ایں گھر وچوں، دھکے مار کے کڈھ دے باہر مینوں۔ کر حوصلہ، کراں گا پتہ اوہدا، جے گل تیری اے سچ دھیے۔ نہ مار مہنے، بیزار ہو کے، بیزار ہو کے، دل ٹٹیے وانگ کچ دھیے۔ باپ بیٹی وچ اینیاں گلاں ہوئیاں تے راجا اک لاگی نوں گھلدا اے تے کہندا اے، جا کے اوس پنڈ وچوں اوس منڈے دے بارے سونہہ لے کے آ۔ لاگی چلا جاندا اے تے ملوکاں بیلے وچ جاندی اے تے بختو نوں کہندی اے، اوس بابے جوگی دی گل سچ سی، تیرا پیار سچا اے، میں ای ضد تے اڑی ساں۔ توں کون ایں تے کتھوں آیا ایں؟ میرے باپ نے انج ساڈی شادی نہیں کرنی۔ بختو کہندا اے، ملوکاں، میں کوئی شہزادہ نہیں، میں اک لوہار دا پتر آں۔ ویہلا رہندا ساں، تیرے حسن دی خبر سن کے تیرے پچھے آ گیا تے ایتھے آ کے تیرا دیوانہ ہو گیا۔ ہن توں قبول کر یا نہ کر، میں اپنی زندگی تیرے ناویں لا دتی اے۔ دوسرے دن لاگی وی خبر لے کے آ گیا تے کہن لگا، راجا جی، ملوکاں ٹھیک کہندی اے، اوہ منڈا تہاڈی دھی دے قابل نہیں۔ راجا اوہناں نوں رشتے توں جواب دے دیندا اے۔ ملوکاں تے بختو دیاں کئی ملاقاتاں ہوندیاں رہیاں تے اک دن اوہناں دوواں نوں گلاں کردیاں اک کامے نے ویکھ لیا تے اوہنے جا کے راجے نوں دسیا۔ اوہ کی راجے نوں دسدا اے، صادق بھٹی پیش کردا اے۔ کہندا، راجا جی جان جے بخشو تے اک گل کراں میں راز والی۔ کہندا، کرے ملوکاں نال کامے گل عشق تے پیار دے ساز والی۔ راجا کہندا، جے کامیا توں جھوٹ بولیں، کراں ٹکڑے تیرے ہزار میں اوئے۔ گل سوچ کے کریں توں نال میرے، ہوواں رسوا سرے بازار میں اوئے۔ کامے آکھیا، راجیا میں جھوٹ بولاں، جھوٹ بولاں، جے میں جھوٹ بولاں، کر دیویں توں ٹکڑے ہزار میرے۔ جدوں ویکھیا دوواں نوں اساں اوتھے، ہور کامے وی نال سن چار میرے۔ چلو بیلے تے چل کے آپ ویکھو، جیہڑے رنگ رلیاں اوہ مناوندے نیں۔ پینگھاں پیار دیاں اوہ جھوٹدے نیں، نالے چوگ نال چوگ وٹاوندے نیں۔ راجا وچ غصے اوہدے نال ٹریا، نال ٹریا، ہائے نال ٹریا، جا کے ویکھے کم اوہناں عاشقاں دے۔ کہندا، کراں میں ٹکڑے اج ایتھے، راہ بھل جاون ایہہ منہ عاشقاں دے۔ راہ بھل جاون ایہہ منہ عاشقاں دے۔ جدوں جا کے راجے نے ویکھیا، اوہ پیار دیاں کھیڈاں کھیڈدے پئے نیں، اوہنے کامیاں نوں حکم دتا بئی بختو نوں مار مار کے کھوہ وچ سٹ دیو۔ کامے اوہنوں مار مار کے ادھمویا کر کے کھوہ وچ سٹ آؤندے نیں تے مگرے ملوکاں وی جا کے کھوہ وچ چھال مار دیندی اے۔ ایہہ نظارہ اوہ بابا جوگی ویکھدا پیا سی۔ اوہنے اپنے چیلیاں نوں آکھیا، ایہناں عاشقاں دی جوڑی نوں کھوہ وچوں کڈھو۔ اوہ اوہناں نوں کھوہ دے وچوں کڈھدے نیں تے جوگی اوہناں نوں اپنے ڈیرے تے لے جاندا اے۔ اوہ بختو دا علاج کردا اے تے بختو ٹھیک ہو جاندا اے تے اوہ کہندا اے، میں تہانوں کہیا سی نا، ایہہ جوڑیاں عرشاں تے بندیاں نیں، نہ تے اسیں ایہناں نوں بنا سکنے آں تے نہ ای توڑ سکنے آں۔ ایہہ عرشاں والا ای اے جیہڑا ایہناں نوں جوڑدا تے توڑدا اے۔ بختو ملوکاں شہزادی نوں لے کے اپنے پنڈ چلا جاندا اے تے بختو ملوکاں نال شادی کر لیندا اے تے اوہ خوشی خوشی رہن لگ پیندے نیں۔ ایہہ سی ملوکاں شہزادی دی کہانی۔ جے تہانوں پسند آئی ہووے تے ساڈے چینل نوں سبسکرائب ضرور کرنا تے اپنے کمنٹس چ دسنا ساڈی ایہہ کوشش تہانوں کنی کو پسند آئی۔ ایہدے نال ای صادق بھٹی، لالہ جی تے شاعر نذیر سلطانی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔